یا علی مرتضی انظر الی قد اتیت خائفا مما لدی یا ولی نجینی مما اخاف یا علی یا علی یا علی یا صاحب الزمان ادرکنا ولا تو لکنا بحق جدتک فاطمۃ الزہراء صلوات اللہ وسلامہ علیہا رب صلی علی محمد وآل محمد خاندان ابو طالب تے بلند صلوات۔ آخری پرس ہے، میں گزارش کرے سائے بکھرے ہوئے جڑے مومن تشریف فرماؤ تھوڑا قریب تشریف لے ہوتا کہ قبلہ صاحب نو میں بہت جلدی ممبر پیش کراں۔ مالک تو نو شرکت داجر کثیر عطا فرماوے، سیدہ توڑے پرسے قبول فرماوے۔ امام حجت دی بارگاہ مالک توڑی نوکری نیاز پرسا مولا قبول فرماوے۔ خاندان ابو طالب تے بلند صلوات پڑھ لو۔ کافی آباب تشریف فرماؤ۔ حل جزاء الاحسان الا الاحسان دے تحت جتنی بھی بلند ہو سکے بلند صلوات پڑھو۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ حیدری، پھر بھی باواز بلند نعرہ حیدری، اتنی ہی بلند صلوات پڑھو عزت عالم۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم، صلوات۔ الحمد للہ رب العالمین، الصلاۃ والسلام علی اشرف الانبیاء والمرسلین، صلوات۔ الصلاۃ والسلام علی اخیہ وابن عمہ زینۃ المسجد والمحراب والمنبر، ساقی حوض والکوثر، فاتح الحوض والبدر، والحنین، ابو الحسن والحسین، صلوات۔ سید الاولیاء، امام الہدی، علی امیر المومنین، صلوات۔ بسم اللہ۔ الصلاۃ والسلام علی الحسین الغریب۔ نام حسین چاہے اکھاں باوضو ہو گئی ہیں۔ المظلوم المقتول فی الارض کربلا، الذي قال عند وقت وداعه
من الخیام بی بی آدیے متا سمجھیا ہونے تھک پئی بسم اللہ رو رو کے کھڑیا دیے متا سمجھیا ہونے تھک پئی خاتون دی دھی پردیسی او میڈا قدم بازار دے وچ آسی حل نگری شام رونے کرو غریبانوں بسم اللہ بسم اللہ نوکراں متا سمجھیا ہونے تھک پئیے خاتون دی دھی پردیسی میڈا قدم بازار دے وچ آسی حل نگری شام جڑی گل روندی ہے ہر موڑ تے چوک بازارو تے انہی زینب جرات دکھے سی میں لکھوے ساں تواڈیاں نسلاں وچ کوئی بیعت دا نام ہر موڑ تے چوک بازارو تے زینب جرات دکھے سی میں لکھوے ساں تواڈیاں نسلاں وچ کوئی بیعت دا نام مالک تواڈا پرسا قبول فرماوے نبیاں دے سلطان دا فرمان ہے صلی علی محمد زینوا مجالسکم بذکر علی ابن ابی طالب سرکار فرمے دینا اپنیاں میساں نو زینت بخشو میرے بھرا علی دے ذکر نال تو اپنی حاضری مکمل کرن دی خاطر قبلہ ایک لفظ علی بادشاہ دی عزت دا پھر تھوڑا جیا ذکر مسائب تے میں علامہ صاحب نو دعوت ممبر دے ساں ہن ایک سلوات پڑھ لو عظمت معصوم تے اجازت ہے میں ہے علی بادشاہ دی عزت دا ایک جملہ سنوانا اللہ اکبر یا رسول اللہ یا علی اتنی ہی بلند صلوات پڑھ لو عظمت مسجد کوفہ جمعے دا ڈیئے صحابہ دا مجمع تے علی بادشاہ دی تقریر تھوڑے شامل ہوئے ایک دفعہ پھر گزارش کردہ مسجد کوفہ جمعے دا ڈیئے صحابہ دا مجمع تے میرے مرشد علی دی تقریر یا علی مرشد دا خطاب جاری ہے میں بھی 3 دفعہ دا مسجد کوفہ دا زوار ہاں مالک تونوں زیارت تو مشرف فرماوے اس مسجد دے 4 دروازے جڑا مین دروازے اس تے لکھے ہوئے باب الصوبان یعنی سپ والا دروازہ بے دروازے تے لکھے ہوئے باب الاجنہ یعنی جنہ والا دروازہ ایک دروازے تے لکھے ہوئے باب الفیل یعنی ہاتھی والا دروازہ تو جڑا میں آخری مرتبہ مشرف ہویا تے میں عالم دین تو پوچھیا قبلہ اتنی قدیم مسجد جو اس مسجد نو مسجد آدم بھی آدن مسجد کوفہ نو یعنی اتنی قدیم مسجد
قبلہ جس ہزاراں نبیاں دے مسلے موجود ہیں، جتھے انبیاء نے عبادت کی تھی، اتنی قدیم مسجد کوفہ تے کسے دروازے دا نام کسے نبی یا امام معصوم دے نام تے نہیں، کوئی سپ والا دروازہ، کوئی ہاتھی والا دروازہ، کوئی جنہ والا دروازہ. انہاں فرمایا جڑا مرشد ممبر تے بہندے ہیں، اگر کسے دروازے والے پاسوں سپ سائل بن کے آیا ہے، مولا نے اس دی فریاد پوری کیتی ہے. تھوڑا بولے سو علی دی جزاک اللہ. یا علی یا علی یا علی یا مالک کے ہاتھ کہیں دے محتاج نہ کرے جڑے عظمت علی بادشاہ تے بلند ہوندے. تو ایک دروازے دی گل سنوا رہے ہیں قبلہ، چونکہ جس دروازہ اگر سب سائل بن کے آئے وہ دروازہ اس دے نام نال منسوب ہو گئے باب و صوبان، یعنی ہاتھی میرے مرشد دے سامنے سائل بن کے آئے وہ دروازہ اس دے نام نال منسوب ہو گئے باب الفیل. ایک دروازے دی قبلہ گل سنوا رہے ہیں، مرشد دا خطاب جاری ہے یا مسجد دے مین دروازے تو ایک سپ داخل ہوئے. ہن ہر بندے تے واجب جملہ ضرور سنے، سپ داخل ہوئے تے لوگ بھجن لگ پین. ایویں بھجدے ہوئے لوگاں دے پاسے مولا مخاطب ہوئے تے مولا فرمیندے لوگو بھجو نہیں، پریشان نہ ہوو، اے سپ توانوں کچھ نہیں آدا، اس نو میں علی نال کم میں. مرحبا جزاک اللہ. بٹ صاحب دعا نہیں جنہاں نو نام علی پیارا لگدا ہے دوویں ہاتھ بلند کر کے حیدری یا جزاک. مولا فرمیندے نے توانوں کچھ نہیں آدا، اس نو میں علی نال کم میں. قبلہ لوگ بہ گئے تے سب قبلہ صفاں چ رہندو ہویا تے مرشد علی دے کان نال منہ لیس. ہن دیکھ ساں کتنے متوجہ ہو تے اپنی فریاد شروع کیتی اس دی گل مکیے. ہن ہر ہاتھ بلند ہو سی جس دل وچ علی دی عزت موجود ہے، اس دی گل مکیے تے مرشد علی نے اس نو اس دی زبان وچ جواب دیتا ہے. مرحبا جزاک اللہ جزاک اللہ. اے سب اسے رستے تو واپس ولے تے قبلہ جڑا دروازہ باہر عبور کیتا ہے، لوگاں نو یقین ہو گیا جو واپس نہیں آندا. اے ہاتھ بن کے آدن یا علی مولا اے سب تانوں کے آدائی. مولا فرمیندے نے آدھے یا علی میں فلاں بادشاہ دا پتراں تے یا علی میرا بادشاہ والد فوت ہو گئے تے میں نو آدھائی مولا ساڑھے قبیلے تاج بادشاہی دی جنگ ہے تے میں نو آدھائی مولا ایک دفعہ ساڑھے قبیلے چاہو. جزاک اللہ جزاک اللہ جزاک اللہ. میں نو آدھائی یا علی میں نو آدھائی یا علی ایک دفعہ بسم اللہ بھائی جان ایک دفعہ ساڑھے قبیلے چاہو تے مولا فیصلہ فرماؤ یا علی جس دا حق بندو ہوئے نا اس نو تاج بادشاہی عطا فرماؤ. بس ختم ہو گیا فضائل. یا علی جزاک اللہ. میں نے آدھا یا علی ایک دفعہ ساڑھے قبیلے چاہو اے ساڑھی جنگ ختم ہو جائے تاکہ جس دا حق بندو ہوئے مولا اس نو تاج بادشاہی عطا فرماؤ. تے مجمع آدھے ہیں یا علی تسا انہوں کے جواب لیتے ہے؟ مولا فرمیندن میں آکھے آج اللہ جمعہ تا گزر گئی ہے. بس سمر پیا سنے نا. میں آکھے آج اللہ جمعہ تا گزر گئی ہے، اے جڑا اگلا جمعہ آسی میں علی تواڈے قبیلے چاساں. مرحبا جزاک اللہ. بابا جی مولا صحت عطا فرما. میں آکھے آج اللہ جمعہ تا گزر گئی ہے، اے جڑا اگلا جمعہ آسی میں علی تواڈے قبیلے چاساں تے میں آکھے جو تیرا حق بن دے تیرے سر تے تاج بادشاہی رکھے ساں. مرحبا جزاک اللہ. تے اے پورا مجمع ہاتھ بن کے آدھے ہیں یا علی اتنی دور تسا مولا انہاں کول ویسو تے یا علی سانو جمعہ کون پڑھے سی؟ مرحبا جزاک اللہ. یا علی یا علی
یا علی تسا انہاں کول ویسو تے مولا سانو جمعہ کون پڑھے سی؟ اس ویلے امیر المومنین مسکرا کے فرمائے دن او کوفے والو کہ سمجھ دیو جو میں علی فقط توانو جمعہ پڑھے نا. جزاک اللہ جزاک اللہ جزاک اللہ یا علی جزاک اللہ مولا عزت عطا یا علی. مولا فرمائے دن پریشان نہ ہو تساں بھی جمعہ پڑھ سو تے او بھی تاج بادشاہی اور عبادتاً ذکر نو مکمل کرن دی خاطر علی بادشاہ دی عزت دے جملہ ہمیشہ پڑھدا رہنا. حدیث قدسی دا ترجمہ ہے کہ آدم تو لے کے عیسیٰ تک اللہ نے کسے نبی نو بھی یہ تمغہ عطا نہیں فرمایا جڑا تواڈے اور میرے مرشد علی نو اللہ نے عطا فرمایا. جزاک اللہ. جڑا نہ ہی کسے نبی نو ملے شاہ جی نہ ہی کسے ولی نو ملے. سرکار فرمائے دن اے علی اللہ نے ہنے ایک پیغام بھیجے یا علی جڑا آدم تو لے کے عیسیٰ تک دے متعلق بھی نہیں. نبیان دا سلطان فرمائے دے یا علی تیری زوجہ بطول ہے فرمایا اس دے متعلق بھی نہیں. یا علی تیرے 11 پتر امام معصوم فرمایا انہاں دے متعلق بھی نہیں. قبلہ دعا لمنا چاہنا. سرکار فرمائے دن اے علی اگر تسا ناراض نہ ہو جاؤ تو جملہ سننا. مولا فرمائے دن اے علی حتیٰ کہ وہ میرے متعلق بھی نہیں تواڈے اور میرے مرشد علی نے ہاتھ بن کے عرض کی تھی مولا اتنا عظیم تمغہ فرمایا ہاں یا علی اتنا تو مولا پھر فرماؤ نا. مولا فرمائے دن یا علی اللہ پیا فرمائے دے اے علی اگر پوری دنیا دے لوگ تائیں علی دی محبت تے جمع ہو جاندے اکٹھے ہو جاندے تا میں اللہ نو جہنم بناون دی ضرورت ہی پیش نہیں جاندے. جزاک اللہ مولا یاد جزاک اللہ. ہر شب جمعہ تمام انبیاء کربلا آندن. غریب زہرا دی زری چمکے نا تے ایو کو جا دن حسین تیرا شکریہ تین دین بچائے. مرحبا. میں عرض کی تھی ہر شب جمعہ نبیان دا سلطان تمام انبیاء نو لا کے نا حسین دی زری تے آکھروں دن حسین تیرا شکریہ تین دین بچائے. حسین تیری مہربانی تین 1.25 لاکھ نبیان دی محنت بچائیے. حسین تیرا شکریہ تین میں محمد دی شریعت بچائیے. جڑے پرسے دی نیت تے آئے ہو حسین نانے دا سلام کر کے نا سن سو کیڑی گل کیتی اس نانا تساں عرش تے ونجو میں ہن شام میں نا. مرحبا جزاک. نبیان دے سلطان دی داڑھی ہنجواں نال پسویں دی حسین میں 1.25 لاکھ نبیان نو نال لا کے تینوں ملن آیا تو شام میں تیرو کیا دے نانا ہونے تسا فرمائے حسین تیرا شکریہ تین دین بچائے. حسین تیری مہربانی تین 1.25 لاکھ نبیان دی محنت بچائیے. حسین تیری مہربانی تین میری شریعت بچائیے. رو کیا دے نانا ہن میں شام میں نا اس بھین دا شکریہ ادا کرے نا جے میں نو بچائے. مرحبا جزاک جزاک نانا شام میں نا اس بھین دا شکریہ ادا کرے نا نانا جے میں نو بچائے. کوفہ دا دربارے 300 مسلمان دی کرسی لگی ہوئی ہے تے تخت دی تیسری پوڑی تے اکبر دے بابے دا سارے. ہائے میرا اللہ جزاک. سادات و مومنین وطن علیوں 4 مرتبہ اس تخت تے بہمن علی ظالم نے
خیزران دی چھڑی اکبر دے بابے دے لباں تے لائیے. خیزران کنڈیاں والا درخت ہوندے, خاردار چھڑی اکبر دے بابے دے لباں تے لائیے. جڈیں اس 5ویں مرتبہ چھڑی چاہیے نا جو اکبر دے بابے دے لباں تے لاواں, ضعیفہ کنیز علی دیاں دھیاں دی کمر جھکائی کھڑی آئی, والاں دا پردہ بنائی کھڑی آئی, سر نو جھٹکا دیتے اس تے چہرے تو وال ہٹ گئے, ایویں کمر سدھی کر کے آ دیو کمینہ اگے میں 4 مرتبہ برداشت کیتے, تے رو رو کے کھڑی آ دیو ہن چھڑی نہ لاویں, اے میں جان دیاں جو انہاں لباں نو تا 1.25 لاکھ نبیاں دا سردار چومدیاں نہیں تھک. مرحبا, کوئی گناہ نہیں وین کر کے رونا غریباں دے غم وچ. اے میں جان دیاں انہاں لباں نو تا 1.25 لاکھ نبیاں دا سلطان چومدیاں نہیں تھکدا. قبلہ ایڈا اثر آ اس ضعیفہ دی زبان وچ, اس کمینے دا ہاتھ رک گئے, چھڑی ڈھے پئیے, حقل ماری اس کوئی ہے میرے دربار وچ, حسین دے منن والا اس نو میرے پیش کرو, میں اس نو اس دے پیراں دا اجڑا دکھاواں تے اپنی فتح دکھاواں. سپاہی آدن درباری چو کیوں اٹھینے, آ اساں تینو حسین دے بہت وڈے منن والے دا پتہ دینے. یادن ابو عبیدہ دا پتر مختار تیری زندان وچ کہہ دے, 2 سپاہیاں نو دوڑائس, دعا منگی کرو شالا کوئی کہن دو. 2 سپاہیاں نو دوڑائس, درباری چوں بازار عبور کیتا نے, زندان دے بوہے تے آ کھڑن. سید مومنوں عزاداروں اس کمرے دا دروازہ کھولا نے جتھا حسین دا شیر قیدہ. میرے دکھائے جنہ پرسا دیمنے, توک کڑیاں بیڑیاں پائی بیٹھے, میلا امامہ بوسیدہ جی ابا ودھی ہوئی دہڑی, زندان دے غربی کونے چ بیٹھے, زانو بلندن زانو تے کڑیاں لے ہاتھن تے ہتھاں تے سر رکھ کے روندا بیٹھے. سپاہی آدن اساں سلام بلائے جواب دیتے سکیمیں آئیو, مختار دربار جلنے. چپ کر کے اٹھے, سپاہیاں دے نال ٹوڑ پیے. جڑاں دربار اچ سیداں دا غلامہ کھڑے نا, نمے کپڑے سجوئے بازار, رقص ناچ گانیاں دی آواز دا شور مختار دے کناں تے پیے. سپاہیاں تو پوچھ دے آج عید الفطری نہیں, عید قربانی نہیں, اے خوشیاں کہیں. اے سپاہی آدن مختار تینوں پتہ نہیں جو ساڑھے بادشاہ تے مخالف بادشاہ دی جنگ آئی. اے آدن مخالف بادشاہ مارا گئے تے ساڑھے بادشاہ نو فتح ہوئیے, ایمیں قدم رک گئے. تے آدھے اے دسو جو مخالف بادشاہ دا نا کیا, اے سپاہی آدن او دا نا حسین. رومن آلیوں نام حسین ہے, اس قدم رک کے اس تے دعا دے ہاتھ بلند کی تیس, تے رو رو کے کھڑا دے میرا اللہ شالا اکبر دے بابے دو خیر ہوئے. مرحبا, جزاک اللہ, جزاک میرا اللہ شالا اکبر دے بابے دو خیر ہوئے. بس دربار سیداں دا غلام آ کھڑے تے شور بلند جو او حسین دا بہت وڈا منن والا آ گئے. بڑی غربت بھرا جملہ پہ سنے نا, او حسین دا نوکر آ گئے, او حسین دا غلام آ گئے, حسین دا بہت وڈا نوکر آ گئے. جڑاں دربار چھور بلند ہوئے نا جو حسین دا غلام آ گئے, مختار سقفی آ گئے. اے فضہ دے لفظن اگے تا علی دی دھی چپ کر کے. جڑاں دربار چھور بلند ہے نا جو مختار سقفی آ گئے, میرو دیکھنا اس ویلے علی دی دھی دا متھا فضہ دی کنڈ تے آ لگے. اور فضا دی ایڈیاں تیز ہنجو لڑھیاں بی بی زینب دیاں جو میری کنڈ پھس گئی ہے. صدقے جزاک اللہ, جزاک اللہ. فضا دی میں ول کے ڈٹھے, علی دی دھی کھڑی رون دیئے. بس اتھائیں وین پہ سنوینا قبلہ تشریف لین, علی دی دھی کھڑی رون دیئے.
میں ہاتھ بن کے آکھے سین روندی کیوں ہیں؟ بی بی آدھی اما فضا مینو اے دسا جڈاں تیں پنجتن پاک دی دعوت کیتی آئی ہے ماں کھانے عرش تو نہ ہے سین آئے ہیں بی بی آدھی اما تیری دعا بڑی مقبول ہے آج ایک دعا میں زینب واسطے فضاحت بدن بی بی میں دعا منگا ہاں ماں میں سمجھیں جو پردیس اچکیں غریب سید زادی سوال کی سن سو مومنو بی بی آدھی اما دعا مانگ زمین پھٹ ونجے میں زینب مرون صدقے بسم اللہ بسم اللہ فضا ہاتھ بان کیا دیے بی بیو کربلا مصیبتاں تا بڑیاں لیکن موت نہیں بھی منگی آوازاں دے اکبر قاسم اونو محمد دیاں لاشاں ڈٹھیاں نی موت نہیں بھی منگی فضا دیا 11 محرم دی رات کلیاں سر تے پہرے دین دی رہی ہیں موت نہیں بھی منگی آوازاں دے ہون کوئی وڈا ظلم ہو گئے موت کیوں پہ منگ دے ہو بی بی آدیا اما کربلا مینو جاننا لا کوئی نہ پہچاننا لا کوئی نہ بی بی آدھی اما او سامنے دیکھ بھیرا مختاری آگئے میرے سر تے چادری کوئی نہیں آوازاں دے میں زینب رولو علی دیاں دیانو آخری پرس بسم اللہ ختم مختار سامنے آکھڑے اے ظالم آدھے میرے قریب ہو مختار ہور قریب ہو ازاداروں مینو مولا دی قسم اے کول آکھڑے اے ظالم آدھے مختار منگ کیڑی شے منگ مختار آدھے کوئی شے بھی نہ منگ دے آدھے کچھ تا منگ مختار آدھے اتنی اجازت دے میں مکے وینا سنی آواز آدھے کیوں وینے آدھے سنے جو اکبر دا بابا آئے ہوئے میں ملاقات کر کے والا صدقے بسم اللہ اے آدھے اگر تیرا پیر حسین تھائی ملونی سنیان گن سے آدھے نہیں یہ ہو نہیں سکتا ازاداروں میں نو مولا دی قسم ای کمینے ہاتھ نال نہیں خیزران دی چھڑی نال تاشت ترمال ہٹے آوازاں دے سنیان تیڑا پیر حسین صدقے بسم اللہ اکبر دا بابے آدھے نہیں میرے نال مذاق نہ کر اوندا تا غازی جیا بھیرا اوندا تا سجاد جیا بچڑے اے آدھے من تے بھاوے نہ من اکبر دا بابا ہی ہوئے مختار آدھے جے کرے اکبر دا بابا وقت میں ایندے نال الوینا میں کو جواب دے سی ایمیں کڑیاں لے ہتھاں تے حسین دا سر چیس جنہ پرسا دے منے مونال مورلا کیا دے شہید اکبر دا بابا توئے مرحبا بسم اللہ آوازاں دے زینب دا ویر توئے لب ہلن آوازاں دے سنان اکبر دا بابا میاں
ازاداروں جنا پتہ لگے سو میڈا پیرے وقت حسین دا سر تخت تشت نے رکھا تخت رکھے نالے سپاہی تو تلوار کھوں کے دوڑے ابن زیاد دے سر تھی آئے آوازاں دے تائیں مرائے اکبر دے بابے نو تُویں میڈے پیر دا قاتل ایویں تلوار مریں دا پیا یا کنڈتے دو کڑیاں لے ہتھا لگیں سیادہ دے چاچا اللہ دا نائی ہن جنگ نہ کریں مختارہ دے بھرے دربار جو میں نو چاچا سڑے نے کیا تو کوئی سجا دیں سیادہ دے چاچا میں سجادہ مختار نے وال کے ڈٹھے سیادہ دے چاچا پچھا نہ دیکھ پھوپھی زینبی آئی کھڑی ہے آوازاں دے علی دیاں دیاں لٹیاں گئی ہیں